ایڈی برکت والی میرے نبی دی دعا ایڈی برکت والی مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دی دعا دا ثمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا او دی انگلی دا ملیا اشارہ جدوں ٹوٹے ہو جاندہ سب نے کمر ویکھیا ٹوٹے ہو جاندہ سب نے کمر ویکھیا مصطفیٰ دی دعا دا ثمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا میرے پیغمبر دا تو انہوں ملے جائے ہم مدینے جانا جے گلی ہووے مدینے دی ٹورن دا تاں مزہ آوے او باغوں میں کھجوراں دے پھرن دا تاں مزہ آوے گلی ہووے مدینے دی ٹورن دا تاں مزہ آوے ٹورن ایسی نہ ممبر نالو وے سبز گنبد دی چھاں ہووے اساں مدتاں دے سکھ دیانوں ٹھرن دا تاں مزہ آوے مرن تو میں نہیں ڈردا اے موت ایک دن تے آنی ہے قبر ہووے بکی اندر مرن دا تاں مزہ آوے مرن دا تاں مزہ آوے او باغوں میں کھجوراں دے پھرن دا تاں مزہ آوے گلی ہووے مدینے دی پھر ٹورن دا تاں مزہ آوے ٹورن دا تاں مزہ آوے اللہ عالن سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں جس دیاں انگلاں چن اسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں ایک دعا کرن لگا امام تازہ ہوئے گا اللہ سونا کرم کماوے اللہ سونا کرم کماوے کدی خوابچ مدنی آوے ساڑے خوابچ آقا آوے کیوں اکھیاں بکیاں سونے دی تصویر دیاں سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں اللہ صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے آقا سونے شفقت کمال کیتی ہے کہ کدے مینوں جھڑ کے
دبایا ہی نہیں، آقا جیا سونے جیا جگ وچ آیا ہی نہیں، اوندا کتھوں رب نے بنایا ہی نہیں، آقا جیا جگ وچ آیا ہی نہیں، اللہ والوں ایسا اخلاق پایا ہے، صادق الامین سونے لقب پایا ہے، انہاں نوں وی آقا سینے نال لایا ہے، اے جنہ کہتے ہنس کے بلایا ہی نہیں، آقا جیا جگ وچ آیا ہی نہیں۔ حضرت